الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود السلام پڑھو باواد بلند الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا محمد رسول الله کالے بالم مسافر ہوئے ادے بگیاں پھیرا پایا چھتی کر محمد بخشا ہن موت سنہیڑا آیا چھتی کر محمد بخشا ہن موت سنہیڑا آیا غافل بھولا نہ موت کو اے دنیا دی شائی چند دیندے ہے کرنا فخر کچھ ہوش کر کرنا فخر کچھ ہوش کر اے آکڑ وڈائی چند دیندے ہے غافل بولا ہمگو صلاة بعد انتہائی واجب الاحترام پیارے محترم بزرگوں دوستوں نوجوان ساتھیوں 10 منٹ دی حاضری پیش کرنی ہے وقت بہت قلیل ہے اباب گرامی اس دنیا وچ ہر بندہ ایک چیز دا متلاشی ہے چھوٹے تو گھن کے وڈے تک غریب تو گھن کے امیر تک پیدل چلن والے تو گھن کے لینڈ کروزر وچ سوار ہومن والے تک مشرق والے مغرب والے شمال والے جنوب والے الغرض ہر بندہ ایک چیز دا متلاشی ہے اسے چیز دی تلاش دنیا دے بڑے بڑے کام ہوندے پین دکاندار دکان بنائی اسے چیز دی تلاش ملازم پیشہ بندہ ملازمت اختیار کیتی اسے چیز دی تلاش وچ زمیندار زمیندارہ چمکایا اسے چیز دی تلاش وچ صدر کرسی حاصل کیتی اسے چیز دی تلاش وچ وزیر اعظم وزیر اعلیٰ چیئرمین ویس چیئرمین کونسلر الغرض ہر شعبے والے نے اس چیز دی تلاش وچ اس سارے کم کی دن اس چیز دا نہ ہے کامیابی صدر آدھے میں کامیاب وزیر آدھے میں کامیاب دکاندار سال بعد منافع ہویا ڈھیر آدھے میں کامیاب زمیندار چھولے بہائن کنک بہائی آئی تے دانے ڈھیر ہوئے نہ دے میں کامیاب جندے ہاتھ میٹرک دی ڈگری ایف اے دی ڈگری پی اے دی ڈگری
MA دی ڈگری MPhil دی ڈگری PhD دی ڈگری ہاتھی جن اے آدھے میں کامیاب اللہ راضی ہوئی اور رب دی پاک کلام کو پوچھ دے ہیں رب دی سچی سچی کتاب تو بیان فرما حقیقی کامیاب کون ہے رب دی او پاک کلام او دو رہا جلہ تلاوتہ ہوں دیا اممہ بھی قرآن پڑھ دیائی بابا بھی قرآن پڑھ دہا تھی قرآن پڑھ دیائی مائی قرآن پڑھ دیائی پتر قرآن پڑھ دہا تے بابا قرآن پڑھ دہا جدہ دے موبائل آئین اور ایڈیشن ٹی وی آئین قرآن دے تلاوتہ گھٹ ہو گئین اللہ راضی ہوئی اساں دنیا کے دنیا دارنال یاری اللہ یہن اے یاریاں جیدے تک ہنی جب تک ساندے ویندے پہن سارے یار سارے بیلی سارے دوست جس ویلے سوال آیا کسے قریب بھی نہیں آمنا جڑے کہندے سی مرانگے نال تیرے آج انہاں بھی بازیاں ہاریاں نے جدوں باغ وچ خدا نے بال کھولے پنچی اڑ گئے مار اڈاریاں نے جڑے ترستے سن تید نو دن راتی آج انہاں بھی باریا ماریا نے محمد بوٹیا جھوٹھائی جگ سارا اللہ رسول دیا سچیاں یاری ہے رب دی پاک کلام کو پوچھ دے رب دی سچی سچی کتاب تو بیان فرماؤ حقیقی کامیاب لوگ کون ہیں رب دی پاک کلام اپنا تعارف کرا رہی ہے وفاوان دا منبع عطاوان دا مغلا کلام خدا میدانا قرآن بھیجن والا گھنن والا پڑھن والا اچھی میڈیشن میرے وچ ذراوی کدائی جگ نسمنے تے باطل دی گلنو کدائی پاک نسمنے میں سنگتی ہموں میں تیڑا ہر جگہ تے دنیا کا بری وچی تے محشر میں رب دی پاک کلام بیان فرماری قرآن پاک بیان کر رہی ہے حقیقی کامیاب لوگ کون ہیں جد کل چار خدانے چار ہیرے چار موتی آج جد کل سونا جد کل چاندی آدھے میرے کل بہت بڑا خدانہ اللہ راضی ہوئی اے سارے خدانے جتنے تمہاد ہے اے سونا بھی بے وفا چاندی بھی بے وفا بینک بیلنس بڑھیا بے وفائی نہیں اے چھولے تے کنکان دے مکان بھرے پہن اے سارے بے وفائی نہیں آتے نو بتاواں وفادار خدانے کیڑے او خدانے جڑے دنیا جنال قبری جنال حشری جنال جنت اندر بھی نالو سن پہلا خدانہ ایمان بہت بڑا خزانہ ہی بے نیاز کریم نے اینی فرمایا اے زمینداروں اے جدادہ والوں اے ملازم پیشہ لوگوں نہیں بلکہ فرمایا یا ایوہ الذین آمنوا معلوم ہویا سب تو بڑی دولت ایمان ہے غور کر کے ویکھنا اے آیا وچ قرآن ہے رب نو جو پسند ہے او دولت ایمان پہلا خزانہ ایمان دوجا خزانہ اتقوا اللہ تقوی پرہیزگاری تریجا خزانہ کیڑائی ایدی عبادت گر تریجا خزانہ پہلا خزانہ ایمان دوجا خزانہ تقوی تریجا خزانہ ابتغاء وسیلہ رب دی بارگاہ وسیلہ تلاش کرنا چوتھا خزانہ جہاد فی سبیل اللہ ایمان دی قدر دا تینو میں نو کیا پتا ایمان دی قدر دا صحابہ نو پتا نبی پاک علیہ السلام دی آل نو پتا
جنہ تکلیفاں برداشت کیتیاں تتی ریت تے لٹایا گیا جنہاں نو انگارا تے لٹایا گیا حضرت بلال نو اباب گرامی لیکن پایا سبات دے اندر لغزش نہیں آئی کلمہ نہیں چھوڑا ایمان نہیں چھوڑا ایمان دی قدر دا پتہ حسین نو ایمان دی قدر حسین تو پوچھ تے کرنا دنے دے تے چڑیا بیعت یزید دی مول نہ کیتی شاہ موت کنوں نہ ڈریا توڑے جتنا ظالم ظلم کیتا پر صبر دا دامن پھڑیا آندیاں نسلاں شاد کرے سنجنا سید قرآن نو پڑھیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری استاد الحفاظ استاد العلماء خطیب پاکستان حضرت علامہ ابن علامہ مفتی پاکستان جناب محترم مفتی موسیٰ طاہر صاحب آپ منکیرہ آپ تشریف گھن کے آئے میں آپ نو دل دی عطا گرائیاں دے نال خوش آمدید آدھا آپ دا شکریہ ادا کرینا ہن میں 5 تو 10 منٹا واسطے دعوت دے ساں اسارے تنظیم فیضان گل حسن و دعوت فکر دے اچھا حضرات محترم